جبریل آگے وحی لے کے عرض کی تھی وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ اللہ فرماتا ہر ایک نو پل صراط تو گزرنا پوے گا۔ قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا جڑا وال نالو باریک بلیڈ نالو تلوار نالو بھی تیز لوگ کٹ کٹ کے دوزخ چ گردے ہون گے تے نیک اکھ چھپکن دی دیر تک او جنت چ جاندے ہون گے 500 سال دا سفر کر کے۔ جدو آیت مبارکہ آئی کہ نیک تے بدکار سب نو قیامت نو پل صراط تو دوزخ تو گزر نہیں پوے گا تے امت دا غم تے پہلے نہیں سون دے دا۔ کدی مگیاں دعاواں سی یاراں دے وچ کدے روندا رہیا جا کے غاراں دے وچ سرکار تو اگے روندے سن۔ اے آیت آگے کہ میرے نبی دا غم دگنا ہو گیا کہ گناہاں دیاں پٹاں چک کے میرے غلام پل صراط تو کیویں گزرن گے۔ سرکار نے ہون دنے بھی رونا تے رات بھی رونا میرے غلامہ دا کی بنے گا میرے غلامہ دا۔ ایک دن سرکار نو مدینہ طیبہ چین تے قرار نہ آوے، اچانک نبی پاک مسجد نبی چو نکلے تے آپ گلی تے گلی تو بازار تے بازار چو جنگل تے جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار چ چلے گئے۔ غار چ جا کے نا تے نبی پاک نے سجدے چ سر رکھیا تے زارو کے تار رو رہے رب حبلی امتی دیاں صداواں، رب حبلی امتی دیاں صداواں۔ میرے دائیں بائیں علماء بیٹھے نکلو پوچھ لو 1,24,000 کم بیش انبیاء آئے، میں ممبر تے بیٹھ کے دعویٰ کرنا کوئی ایک نبی بھی کدے اپنے امتی لی رویا نہیں، ایک کوئی رویا ہے، کوئی نبی اپنے امتی لی نہیں رویا، ایک کوئی مدینے دا تاجدار جڑا غلام آواز دے رویا ہے، کوئی نبی اپنی امت لی نہیں رویا، بس ایک ہی تاجدار ہے۔ تائیوں تے رب نے فرمایا نا میں ہی درود نہیں پڑھدا تسے بھی پڑھیا کرو، تسے بھی ایمان والے درود پڑھو میرا یار روندا رہیا تو ہاڈے واسطے، درود پڑھو میرے یار دی ذات پاک تے کملی والے غار چ رو رہے۔ ایک دن مدینہ طیبہ گزریا، دوسرا دن گزریا، تیسرا دن گزر گیا، سرکار کتھے گئے؟ صحابہ ایک دوسرے نو پہ پوچھ دینے او صحابہ بھائی ہمیں صحیح صاحب وہ صحابہ جڑے ایک گھڑی ماہی باج نہیں گزار دے۔ میں گل نہ کیتی میرا گزارا نہیں ہونا۔ حضرت ابو ہریرہ میرے نبی نو روز ملنا ہوندے سن، ایک دن آئے تو میرے نبی فرمایا روز نہ آیا کر، ایک دن چھوڑ کے پھر آیا کر، ایک دن چھوڑ کے، کیونکہ روز آمن اللہ ذرا پیار گھٹ جاندہ ہے، قدر کھو دیتا ہے روز کا آنا جانا۔ میرے نبی نے فرمایا ابو ہریرہ روز نہ آیا کر، ایک دن چھوڑ کے آیا کرو۔ عرض کی تھی جی ٹھیک ہے یا رسول اللہ، ٹر پہ او اس نے ہنانا او مسجد نبی دا ستون اس طرح تھم او دے تک پہنچے نا تے اوپر تو ہو کے تے پھر واپس آگئے تے ہاتھ جوڑ کے کہندے نے میرے کولو نہیں جے رہا جانا، میرے کولو نہیں جے رہا جانا۔ او جڑے ایتھو لا کے اوتھے تک یار دی جدائی نہیں برداشت کر سکتے، تین گزر گئے مدینے، سرکار نظر ہی نہیں آ رہے۔ صحابہ مسجد نبی چ بیٹھ کے رو رہے کہ حضور کتھے گئے، سرکار کتھے گئے؟ ایک دوسرے نے پوچھ رہے ہیں نبی پاک کتھے نے؟ کوئی اس نکر چ بیٹھ کے رو رہا تے کوئی مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے رو رہا، کوئی نبی پاک دا ممبر خالی ویکھ کے روئی جاوے، کوئی خالی ممبر ویکھ کے روئی جاوے۔ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دیں دنیا ڈوڈی ایسیاں مارے ڈر دے اف نہیں کر دے تر جاؤن محبوب جنا دے او نا جوں دے صحابہ مسجد نبی سے بیٹھ کے روئی جا رہے۔ حضرت ابو ہریرہ فرما دینے میں خیال آیا میں اپنے کملی والے نو ڈھونڈ کے لگے آؤں، فرما دینے میں ٹریا ٹریا جنگل بچے آگے آؤں، آوازہ پہ دے دینے کملی والے آؤ، کملی والے آؤ، کملی والے آؤ، کدھروں سرکار دی آوازہ نہ ہوئے آئیاں ویکھے آئی کہ آجڑی بکریاں پہ اچار دائے قریب آگے فرماؤں لگی آجڑی آج کدھرے میرا نبی ویکھے آئی آجڑی کہنا لگا نکی جانا تیرا نبی کون ہے دس تیرا نبی کیویں دائے آپ نے فرمایا جگ دبی نبی ہے رب دبی نبی ہے او دے برگا کوئی ہوئے تے دسائے میں دائے او دے بسے آپ ہی اپنے برگا ہے
اجڑی کہن لگا کچھ دس نبی کیویں دا ہے؟ فرمایا تو میرا محبوب نہیں دیٹھا جنوں ویکھ کے چن شرما وے ادھی راتی دن چڑھ جاوے دیو مکھ تو نقاب ہٹا وے جے کھولے بل زلفاں دے تیرا ہی راہ بھول جاوے بجلی ڈردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آدم ایڈا سونا ماہی سانو کدھر نظر نہ آوے اجڑی کہن لگا جیڑا سونا نبی ہے میں نہیں ویکھیا حضرت ابو ہریرہ روندیاں غار ول ٹر پے اجڑی کہن لگا جان والیا نبی تے نہیں ویکھیا اج دل گزرے بڑا عجیب منظر پہ ویکھنا میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے او سامنے غار دے منہ اگے منہ رکھ کے روندیاں نے اندروں کسے دے روندیاں آوازاں آوندیاں ابو ہریرہ فرمان لگے آوازاں کی آوندیاں کہن لگا آوازاں آوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا اجڑیا او تے میرا نبی ہے جیڑا امت غم چ روئی جا رہا روندیاں روندیاں آپ غار دے اندر آئے دیکھا نبی پاک سجدے چ روئی جا رہے نالے نبی کریم روندے نے نالے امتی کہندے نے اتھرواں دے نال ساری غار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ نے جفا مارے عرض کیتی سونیا اٹھ گلیاں سجیاں ہو گئیاں نی اٹھ کملی والے گلے جے پھٹ جانے نی غلام پہ اڈیگ دے نبی کریم سجدے چ روئی جا رہے حضرت ابو ہریرہ روندے مدینہ طیبہ آیا فرما دے لوگوں جلدی جاؤ کملی والے غار وچ پہ روندے سارے مدینے والے دیاں دوڑاں لگے گئیاں حضرت صدیق اکبر آ کے جفا مارے عرض کیتی اٹھ سونیا تیرا صدیق آیا اٹھ کملی والے دس کیڑا غم لگ گیا سونیا نبو پر روندے نہیں ویکھے جاندے اٹھ سونیا مینوں دس میں رو لینا نبی کریم روندے جا رہے حضرت عمر فاروق نے جفا مارے عرض کیتی اٹھ سونیا تیرا عمر آیا مینوں دس کملی والے میں رو لینا نبی کریم روندے جا رہے سارے مدینے والے رو رہے کسی نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ جنہوں ویکھ نبی نو چین آ جاندا ہے کوئی نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا آگے عرض کیتی سیدہ ذرا جلدی آیا جے نبی پاک غار وچ پہ روندے سیدہ مدینے دیاں عورتاں دے جھرمٹے چ رو رہیاں پردہ کر کے باہر آئیاں سلمان فارسی فرما دے میرا کلیجہ پھٹ چلے آؤ نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے انہوں 12 جگہ ٹانکے لگے سیدہ روندیاں غار وچ آئیاں آگے بابا نے جفا مار لے آؤ عرض کیتی بابا اٹھو ذرا آئی بیٹی دی آواز سن کے اٹھ کے نبی نے سینے نال لایا عرض کر دیا بابا ایک گھڑی نہیں سو گزار دیں میرے بعد 3 دن کی میں گزار لیں فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی اللہ نے ارشاد فرمایا وَإِن مِّنْكُمْ
ضحاك نالا ربك حتما مقدیا اللہ فرماتا سارے نو پل صراط گزرنا پوے گا میں رونا گناہاں دیاں پنڈا چک گئے کیویں گزرن گئے سیدہ بابا دے سینے لگ گئیاں عرض کیتی بابا دیاں کل پیو روندے نہیں ویکھے جاندے عرض کردیاں بابا روو نا اللہ نال میں آپ ہی گل کر لینی بابا دے سینے لگ کے فرما دیاں ابو بکر جی میرے بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لی کی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاؤں گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرما دیا مولا علی میرے بابا لی کی کرو گے فرمایا ذرا وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاؤں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیاں وے میرے پتروں بے دسو نانے لکی کرو گے حسنین عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاؤں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگ کے کہنے لگیاں بابا وعدہ کرنی جنت نہیں جاؤں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہوں میرے آقا بھی رو رہے ہیں سارے مدینے والے بھی رو رہے ہیں جبریل بھی روندے ہی آگے ہیں عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماتا بیٹی نو چپ کرا لو ساڑھے کل روندی نہیں ویکھی جاندی اللہ فرماتا کملی والے آؤ قیامت نو جویں تیری بیٹی آکھے گی اسیوں وہیں کر لواں زہرا آکھے اسیوں میں کر لواں اسی قیامت نو اویں کر لواں گے لجپال رسول دی لجپال بیٹی گرامی قدر حضرات ساری زندگی دیا راتاں جاگ کے گزار دیتی ہیں کیونکہ بیٹی کو ابو روندے نہیں نہ لکھے جاندے پتہ سی بابا روندے نہیں بیٹی تے پیار پتہ پیار ہی بکھرا ایک علیحدہ عنوان نے کدے عرض کرانگا اس بیٹی تو اس باپ دا پیار کیوں ہے دا سی جب نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دا دل دی دنیا ہی اجڑ گئی نبی کریم دے وصال دے بعد وہ اونٹنی غدابا جدہ نام سی جدے تے میرے آقا سفر فرما دے سکتا وہ اونٹنی تندے نبی پاک دی قبر انور کل بیٹھی رہی نہ کچھ کھاوے تے نہ پیوے حضور نظری نہ آئے تے انہیں مدینہ دیکھ کنویں چھ چھلانگ مار کے جانی قربان کر دیتی وہ گدہ یا فور جدے تے حضور سواری فرما دے وہ تین مدینہ دی گلیاں چو حضور نے ڈھونڈ دا پھر دے سرکار نظری نہ آئے تو انہیں مدینہ دیا گلیاں تے دیواراں ٹکرا مار مار کے جانا قربان کر دیتی حضرت بلال حبشی دی نبی پاک دے بعد حالت ہوگی لیکن ایک بچیاں نو سینے لگا کے نہ تے رو کے فرما دینے کہ در حضور نو بیکھے آجے بچے روندے نہ تے حضرت بلال فرما دینے جے کسی نو سرکار نظری آئے تے منو بھی بکھایا آجے حضرت ابو بکر صدیق دی حالتیں ہو گئی سارا دن مدینہ دے باہر کھلو کے روندے نے شام بلے گھر آدے نے تے گھر والے پوچھ دینے حضور دن کتھے گزارے آجے تے رو کے فرما دینے مدینہ دے باہر جا کے رستے ویخ دریا ہو رہے کسے راج میرا ماہی واپس آ جاوے نوجوانوں یہ جنورہ تے غلامہ دا حال دسو نبی دی بیٹی دا کی حال ہویا ہوئے گا یاد رکھے عارف والا والے ہو سیدہ فاطمہ الزہرا میرے نبی تجھ بعد 6 مہینے زندہ رہی 6 مہینے یاد رکھے حضرت سیدہ فاطمہ دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں آپ نے جدو دنیا تو وصال کیتا نا آپ دے وصال پاک دے ویلے اس ویلے آپ دی عمر مبارک 24 یا 25 سال سی این جوانی حسین دی امی دنیا تو این جوانی چھوڑ گئی تے جان دی کوئی وجہ نہیں ایک کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں تے 6 مہینے روندیاں ہی رہیاں دنیں بھی رونا تے رات بھی رونا
مدینے دی عورتاں نے آ کے کہنا سیدہ یا صبح رویا کرو تھی یا رات رو لیا کرو تو ہڈ روما نہ ساڈے کلیجے پھٹ جانے نے تے فرما دیاں سن جڑا غم مینوں لگیا نا وہ غم کدے دن نو لگ جاوے تو دن بھی غم نہ رات بن جاوے نبی پاک دی قبر دے اوتے لیٹ جاندیاں تے آ کے کہندیاں بابا تہاڈے بعد میری زندگی کدھر لمبی نہ ہو جائے میرے کولوں نہیں جیا جانا ساری ساری رات بابا بابا کر کے روندیاں نے مولا علی چپ کر آندے نے امام حسن حسین سیدہ زینب تے کلثوم دا بچپن ہے جوانوں ساری رات روندیاں نے اور آ کے تسلی دے کے کہندیاں نے سیدہ کدے تے چپ کر جایا کرو کدے تے آرام کر لیا کرو نا تے رو کے فرما دیاں آرام کتھوں لے کے آواں وہ جنہاں نوں ویکھ کے آرام ہوندا سی او ماہی ٹر گئے نے او محبوب ٹر گئے نے جنہاں نوں ویکھ کے آرام ہوندا سی آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے نے ٹر گئے نے اے دلدار دلا دے آئے بدلوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آہارا 6 مہینے گزرے رمضان شریف دا مہینہ آیا دن رمضان دا دیاڑا مولا علی فرما دے میں باہروں گھرے آیا دیکھیا جب فاطمہ گھر دی صفائی پیاں کر دیاں اج 6 مہینے بعد بچیاں نو غسل پیاں آپ کران دیاں کھانا بھی آپ پیاں بنا دیاں بچیاں نو کھانا آپ کھلا رہیاں مولا علی فرمان لگے زارا اج میں بڑا راضی ہوں اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے سیدہ زارا مولا علی نو کمرے چ لے گئیاں فرما دیاں ذرا بچیاں نو نانے دے روضے تے بھیجیا جے میں 2 ضروری گلاں کرنیاں نے مولا علی فرمان لگے پتروں جلدی جاؤ جا کے نانے دے روضے تے مالی دعا کر کے آؤ حسنین کریمین روندے باہر نکل گئی سیدہ دی طبیعت نہ ساویں ہو گئی مولا علی دی گودی چ سر رکھے آؤ عرض کر دیاں اج ادھی رات ویلے میری روندیاں ہی اکھ لگ گئی تیرے بابا خواب چین میں اپنے بابا نو جفا ماریا عرض کی تھی بابا تیاں نال انج نہیں کری دو دن بھی رونی ہے رات بھی رونی ہے امی بھی ٹر گئیاں نے تیرا ویر بھی کوئی نہیں تسی بھی ٹر گئے ہو عرض کی تھی بابا یا زارا کھلے آ جاؤ یا مینوں اج نال لے جاؤ میرے آقا نے سینے نال لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے میں سارے نبیوں نال لے کے تیری روح دا استقبال کرنا آیا ہاتھ جوڑ کے کہہ دیا میری آنکھ کھل گئی کہ سپنے اندر میرا ماہی ملے آؤ کہ میں گل وچ پا لیاں تاواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جاواں عرض کر دیا مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کو ٹر چلی مولا علی چیخا مار کے رون لگے پہ فرمایا زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولیا ہوں اپنے جاؤں دیاں گلا نہ کر تیرے نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے عرض کر دیاں کی کراں میرا بابا بغیر گزارا نہیں ہوتا میں اپنے ابو کو ٹر چلی ہاتھ جوڑ کے کہہ دیا ویلا بڑا تھوڑا ہے میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج نوجوانوں پہلی وصیت دا ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑے عرض کر دیا مولا علی میں ٹر چلی زندگی کٹھیاں گزاری گئی تواڈے بچیاں دی ماں
کدے خدمت کوتا ہی آئی ہوے اپنی زارا نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوے میں عبادت کردیاں سنی نہ ہوے مینوں معاف کرے آجے اپنی بیوی سمجھ کے معافی نہ دے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے مینوں محمد دی سمجھ کے معافی دے آجے مولا علی چیخ مار کے روئی جا رہی فرمان لگے زارا اے میں دیاں گلا نہ کر میں بڑا راضی ہوں نبی دی شہزادی نے ہاتھ جوڑے عرض کی تھی مولا علی میرا جنازہ بھی رات نو لے کے جایا آج مینوں کسے نہیں ویکھے ہو میرا جنازہ بھی کوئی نہ ویکھے کوئی آکھے نو نبی دی بیٹی دا جنازہ پہ آ جاندہ آئی تیسری وصیت دا ویلا آیا وہ لوگوں کلے جا پھٹ جاندہ ہیں ہاتھ جوڑ کے کہنے لگی مولا علی میں ٹر چلی ہوں جنہ دیاں ماواں بچپن چ ٹر جاندیاں وہ پتر نکراں چ بہ کے روندے نے او دھیاں دیواراں نہ لگ کے روندیاں نے میرے بچیاں نو رون نہ دیا جے میرا حسن روے نہ میرا حسین روے نہ میری زینب نال پیار کرے آجے میری کلثوم دا خیال رکھے آجے ہاتھ جوڑ کے عرض کر دیاں نے کل تسا میرے کفن دفن چلا کے جانا ہے پتہ نہیں کوئی انہاں کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی کربلا دی دھوڑ زلفاں چ پانی ہے جاندی وار میں غسل کرا چلی دیکھ لو جاندی واری ویڑا صاف کر چلی نالے ہاتھ جوڑ کے عرض کر دیاں نے انہاں نو رون نہ دیا جے مولا علی روئی جا رہی ہاتھ جوڑ کے عرض کر دیا آخری وصیت ہے زندگی کٹھیاں گزری ہیں بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی زارا نے یاد رکھے آجے میری خبر دے ہوندے جاندے دے آجے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی سے میں فقیر جیا بندہ ہوں تیریاں خدمتاں نہیں کر سکے فاطمہ جاندی بار اپنے علی نو معاف کر دے نبی نو علی دیاں شکایتاں نہ لائی میرے آقا نو میرا سلام کہہ دے سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے حسنین کریمین روندے آگے کہن لگے اماں اجے جائینا مولا علی فرما دے نے پترو روندے کیوں عرض کی تھی بابا نانے دے رو دے تے جا رہے ساج دو سونیاں شکلان نظری آئیاں انہیں آکھیا بچیاں جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں ایسا پوچھا تسی کون ہو کہن لگے اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح نو لین آیا ان دعا پتراں نے ماں دے قدماں تے اونٹ رکھے سیدہ دی روح برباد کر گئی اے ماں والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھپے کر جاندے آخری ویلے بھی نبی پاک دی شہزادی نے آئی دعا کی تھی کہ یا اللہ یہ میری راتاں دے جگراتے قبول نے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے میں لجپال رسول دی لجپال بیٹی اللہ کریم دی بارگاہ چ دعا اللہ ساڈی حاضری نو قبول فرمائے سید کائنات دا صدقہ اللہ سانو ساڈے والدین ساڈی اولاداں ساڈیاں نسلاں نو ساڈی قیامت تک آنے والی نسلاں تو اہل خانہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی دی تے اپنی سرکار دی شفاعت نصیب فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین.